سال کما کے ساڈے پروہنے دا۔ اوہ نال ایس ویلے چوہدری ظفر گورایا صاحب زندہ باد۔ ایس ویلے بڑے اسیں مکھ مہماناں دا شکریہ ادا کردے آں، زندہ باد آکھدے آں جی۔ زندہ باد۔ ملاں والا شاپر کتھے آ؟ ملاں والا شاپر ویکھ۔ زندہ باد۔ ساڈے اج دے مہمان۔ زندہ باد جی، ساڈے مکھ مہمان ایس ویلے بھائی اس گراؤنڈ دا لالا بنیا ہویا، اس گراؤنڈ دی شان چوہدری صغیر بھٹو صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار MNA کاہنہ چوہدری فخر سلام صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار MPA، اوہ نال ایس ویلے چوہدری ظفر صاحب۔ چلو جی۔ گاڈیاں لا کے سٹ دے یار۔ آ دوسرا مائیک لا کے دیکھ لا۔ کون؟ کیہڑا؟ آ مائیک چیک کر۔ Hello, hello. چابی کتھے آ؟ موٹر سائیکل وغیرہ دی کسے ہیگی آ؟ صبر کر لو، جیہڑا ایہہ یار۔ Hello, hello. ایہدا نظام ہی سائیڈ تے رکھنا۔ تار پھس گئی۔ ہیلو۔ ایہہ کیہڑا نیانا کیہڑا سی؟ او یار، ایہنوں پتہ لگا۔ رکشے چ دوسرا میں۔ اوئے، ایتھے ٹیٹو کھلو جا، ایتھوں جیہڑا لنگھ لگے چپیڑاں ماریں۔ یار، اسیں ایہی کرنا جی، ہن اوہ مہمان آیا، ہن ایہدی بی بی نوں لنڈ بن گیا جی۔ بھین چود FM ہی آن ہو گیا میرا۔ پہلی سر سسٹم چکوا کے تے نال رکھو۔ ایتھے نال رکھ لو۔ پتہ نہیں بچے جدوں لنگھنا، ظاہری گل ہے، بچے سارے لنگھدے ہو۔ بھج کے لنگھے یار۔ سارے ایہہ دوپہر والی۔ اوئے، مائیک کس کے پاس ہے؟ اناؤنسر کدھر ہے؟ FM بند کر لے یار، اوہ آن ہویا۔ پانی پیا۔ لڑائی دی لاتی آ۔ ایہہ بوتل آ۔ پانی پینا تے بوتل۔ اوہ آ CDD۔ ہاں؟ CDD۔ پانی پینا تے بوتل۔ CDD۔ CDD۔ Hello, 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 hello. آباد جی، برائے مہربانی جیہڑے اس میچ دا آغاز کر دیو۔ ساڈے پیار بھرے سدے، اس دھرتی دا مان ودھان واسطے پارلیمانی شخصیت، اس علاقے دی مہان شخصیت، مہان سیاستدان، ساڈی سوہنی تحریک دے سوہنے پروہنے رانا صغیر گڈو صاحب، اسیں ویلکم آکھدے آں، شکریہ ادا کردے آں ساڈے پروہنے دا، جنہاں آ کے ساڈا مان ودھایا، اس دھرتی نوں چار چند لایا جی۔ اوہ نال اس ویلے رانا فخر اسلام صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار ایم پی اے، دل دیاں ڈونگھی جگہ توں ویلکم آکھدے آں، ست بسم اللہ آکھدے آں جی۔ لو جی، اس ویلے 55 کلو بھار the final کھیڈیا جاوے گا جی۔ اک پاسے 216 حق باہو کبڈی کلب ورسز اس ویلے 17 چک بائی گجر کبڈی کلب، دوہے ٹیماں وچ میدان اے۔ اس علاقے دے مہان سیاستدان، ساڈے پیار بھرے سدے، اس دھرتی دا مان ودھان واسطے سانجھیاں ساڈیاں خوشیاں نیں، سانجھے ساڈے چاء، اسیں لیندے تہاڈے سامنے ساہ۔ رانا صغیر گڈو صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار ایم این اے، اوہناں نال اس ویلے رانا فخر اسلام صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار ایم پی اے، اوہناں نال اس ویلے چوہدری ظفر گورایا صاحب، زندہ باد آکھدے، ویلکم آکھدے آں۔ چوہدری اس ویلے کبڈی وچ میدان تے آ چکی اے۔ آہ منڈا بائی 17 چک والا کبڈی پاؤندا ہویا، چار جاپھی کبڈی دے۔ آہ کیہڑا منڈا اگے ول ودھے گا؟ کیہڑا بلے بلے کرن دا پتہ لگ جائے گا۔ کیہڑا منڈا جان 216 دے دل جتدا۔ ہاں کبڈی میرے پنجاب دے۔ پوائنٹ اس ویلے ہو گیا ساہی دا۔ پوائنٹ اس ویلے جانا ببر شیر دا ہو گیا۔ جانا گجر، چناں دے چن تے ماں گجریا چن۔ ساڈے مکھ مہمان سٹیج تے بیٹھے سوہنے لگدے آ، رانا صغیر گڈو صاحب، ایہہ بائی اس علاقے دے مہان سیاستدان آ۔ جد وی کرکٹ ہووے، فٹبال ہووے، کبڈی ہووے، ایہناں دی حاضری یقینی ہوندی اے۔ نوجوان لوکاں نوں سپورٹ کرنے واسطے، موڈھے نال موڈھا جوڑن واسطے رانا صغیر گڈو صاحب، تہاڈا ویلکم آکھدے آں۔ تسیں آ کے 216 دی دھرتی اچی کرتی آ، لوکاں نے اس ویلے مان ودھاتا وا، اس گراؤنڈ نوں چار چند لاتے آ۔ اوہ نال اس ویلے رانا فخر اسلام صاحب، امیدوار ایم پی اے، اسیں ویلکم آکھدے آں، ست بسم اللہ آکھدے آں ساڈے پروہنے دا۔ استاد، آواز ہور صاف کریے تھوڑی، مہربانی، پچھلے والی کر دی آواز۔ آہ کبڈی بئی تگڑی پا چکی آ، منڈا حملہ ببر شیر لگا ہویا۔ پچھلے میچ وچ وی سواد آیا۔ اور زندہ باد بئی، پوائنٹ جاپھی دا ہو گیا۔ اج یہ جت کے نام دے ببر شیرا۔ اج یہ ببر شیرا، اس ویلے ملک عمران پورا خوش ہو گیا وا تیرے جپھے اتے۔ 216 دا کلا کلا بندہ اس ویلے خوش ہو رہیا اے۔ تگڑا میلہ چل رہیا اے اس دھرتی دے اتے وی۔ آہ کبڈی بئی عدیل ببر شیر دی پئی ہوئی اے، چار جاپھی اے۔ آہ منڈا لگ گیا تگڑا ہو کے، آہ چکے جام کیتے آ، آہ بلے بلے دی کبڈی اے۔ طاہر گجر، طاہر گجر لگا ہویا، اس ویلے پوائنٹ ہو گیا طاہر گجر دا، پوائنٹ اس ویلے جاپھی دا ہو گیا۔ زندہ باد بھائی، آہ کبڈی تگڑی پے چکی آ، کبڈی تگڑی پے چکی آ، مارا پریس جاندا ہویا، پوائنٹ اس ویلے ساہی دا بنیا، پوائنٹ اس ویلے ہو گیا ریڈر دا، پوائنٹ اس ویلے میرے پنجابی ویرو 17 چک دی دھرتی دے واسطے جا جڑیا۔ ایدھر ساڈے مکھ مہمان لائیو چس لے رہے آ۔ بھائی 216 دا پروٹوکول وکھرا ای ہوندا وا۔ گراؤنڈ دا لاڑا بناتا رانے صغیر گڈو نوں۔ انشاءاللہ، انشاءاللہ، امیدوار ایم این اے۔ ساڈے کاٹن دے سوٹ والے بھائی سوہنے لگدے آ۔ کہندا خدا جب حسن دیتا ہے تو نزاکت آ ہی جاتی ہے۔ اوہ نال اس ویلے رانا فخر اسلام صاحب، ساڈے اس ویلے نوجوان لیڈر، لیڈ کرنے واسطے ساڈے سٹیج تے لیڈر بنے آ۔ اسیں اوہناں نوں ویلکم آکھدے آں، ست بسم اللہ جی۔ زندہ باد بھائی۔ اس ویلے بابا نواز جٹ صاحب، بھائی ساڈیاں دوویں جیباں بھرتیاں، انعاماں دی اینی بارش کیتی اے، اسیں ایہناں دا شکریہ ادا کردے آں۔ بس ہور۔ میں ماڑا نا بار نا پیا۔ ہاں، ہاں۔ زندہ باد رانا صغیر گڈو صاحب، اس پنڈ دے موہری بابا نواز یار صاحب، تہاڈا شکریہ ادا کردے کہ تہاڈے آن کر کے ساڈی پگ اچی ہو گئی اے، ساڈا حوصلہ بلند ہو گیا، ساڈی ہک چوڑی ہو گئی اے۔ سو تہاڈا ویلکم آکھدے آں، شکریہ ادا کردے 216 دی دھرتی اتے۔ رانا صغیر گڈو صاحب، اس پنجاب دا وڈا میلہ جیہڑا 216 دی دھرتی اتے، ایہہ سارے نوجوان، ایہہ ساریاں برادریاں 216 والیاں، ایہہ مل کے کبڈیاں کرا رہیاں۔ ایہہ جیہڑا ٹورنامنٹ آ رانا صغیر گڈو صاحب، تہاڈے بھراواں کر کے، ایہہ تہاڈے تعاون کر کے، ایہہ تہاڈے پیار کر کے ایہو جیہے میلے کرائی جاندے آ۔ اسیں تہاڈا شکریہ ادا کردے آں، تسیں آ کے ساڈا مان ودھایا وا، ساڈا ایس ویلے سر اچا کیتا وا۔ اور نال چوہدری ظفر گنیل صاحب، تہاڈے پیار دی تاں کیا ہی بات اے۔ تسیں اج پورا ٹائم دتا وا، پورا موڈھے نال موڈھا جوڑیا وا۔ اور نال ایس ویلے ساڈے بھائی سٹیج تے بیٹھے سوہنے لگدے آ، رانا فخر سلام صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار ایم پی اے، دل دی ڈونگھی جگہ توں ویلکم، ست بسم اللہ جی۔ آئے ہائے، آہ کبڈی 216، آئے ہائے، منڈے نے ویکھ قینچی لائی آ۔ پوائنٹ ساہی دا، پوائنٹ ایس ویلے چوہدری ساہی صاحب دسن گے کیہدا ہوندا اے۔ زندہ باد چوہدری خالد نذیر صاحب، ویلکم جی، ست بسم اللہ جی آیاں نوں۔ اسیں بابا نواز جٹ صاحب دا شکریہ ادا کردے آں، پہلاں وی ساڈے واسطے انعام بھیجیا وا تے ساڈے واسطے ایس ویلے حوصلہ افزائیاں، شکریہ جی۔ اور نال ایس ویلے بھائی 216 واسطے مان دی گل اے بھئی اس دھرتی دے اتے پنجاب دا اکٹھ ہو گیا بھائی، پورے پاکستان دے سپر سٹار ایس ویلے اس دھرتی اتے اکٹھے کر تے 216 والیاں نے۔ اسیں ایہناں دے پیار نوں بھائی ایپریشیئیٹ کردے آں۔ اتوں انشاءاللہ بھائی 85 کلو دا میچ ہونا، پٹاکے پینے، چنگیاڑے نکلنے آ۔ اس دھرتی اتے استاداں دا استاد، استاد اختر گجر، اوہدا ببر شیر بھائی ایس ویلے شہزاد گجر گراؤنڈ چ آنا وا۔ ایہہ بھائی جتھے جتھے کبڈی آ، ببر شیر دا پورا نام بولدا۔ فہد گجر ورگے ببر شیر وچ گراؤنڈے آنے آ۔ بھائی تہاڈے آؤن دا مل مڑنا، ایہہ تہاڈے دل دیاں ریجھاں پوریاں 216 والے کر سکدے آ، کیونکہ اس دھرتی اتے رانے صغیر گڈو ورگے آئے ہوئے ببر شیر آ، جنہاں بھائی ایس ویلے پورا جنا وی تعاون اس ٹورنامنٹ کمیٹی دا، ایس ویلے جنا خرچہ بھائی نے پورا موڈھے نال موڈھا جوڑیا وا۔ رانا صغیر گڈو صاحب، تہاڈے پیار دا شکریہ، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ تسیں نوجواناں نوں لیڈ کرنے واسطے، اس پنڈ دی بھائی پگ اچی کرنے واسطے، اس پنڈ دی ہک چوڑی کرنے واسطے پجے آ۔ رانا صغیر گڈو صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار ایم این اے، اور نال ایس ویلے مہان سیاستدان، اس علاقے دا موہری پتر، شیر دی ہک والا، رانا فخر سلام صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار ایم پی اے، ساڈے سٹیج دی زینت بنے آ۔ اور نال ایس ویلے چوہدری ظفر گنیل صاحب، چوہدری اعظم باجوہ صاحب، ساڈے پگاں لجاں والے پروہنے بھائی سٹیج دی زینت بنے ہوئے آ۔ چل وی سوہنیا، آہ کبڈی بئی ایس ویلے گجراں دے پت دی پے گئی اے۔ لگا ببر شیر، ہائے ہائے۔ او مانی ہو گیا جی۔ زندہ باد بئی، ہو جاندا اے ببر شیر، پوائنٹ ہو گیا ایس ویلے ستارہ چک والے ببر شیر دا، پوائنٹ ہو گیا ایس ویلے ستارہ چک والے شیر دا۔ منڈا تھاپیاں ماردا ہویا، کہندا چھاتیاں جڑ جڑ غزلاں وچ ناپیاں، پنج پنڈاں اتے گٹھ گٹھ چاڑھنی، لبھدی نئیں آلیاں چوں دُدھ والی کار نی۔ بھولا جٹ۔ بھولا مالی جٹ آ گیا۔ زندہ باد بھائی، ایہہ بابے نواز جٹ دا ہیرا یار اے۔ بھولا جٹ بھائی کہندے دوویں جیباں بھر کے آ گیا وچ گراؤنڈ دے۔ بابا نواز جٹ کہندا جنے اج لٹنا تے لٹ لو۔ جیو بابا نواز جٹ، تیریاں محبتاں۔ آہ کبڈی بھائی، کالے کچھے والا منڈا کبڈی دے وچ گراؤنڈ تے پاؤندا ہویا۔ ایہہ نکھی پت پنجاب دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان، ایہہ جمیا ماں نے سورما، جیہڑی سب توں وکھری دکھ، ایہہ میداناں وچ ایویں جاپدا، بھاویں کلا ہووے لکھ، ایہہ کلا لکھاں ورگا ببر شیر اے۔ آہ منڈا 216 والا، چوہدری عدنان دا ببر شیر، ملک عمران دا ببر۔ ببر شیر۔ ایس ویلے ویکھ منڈے نے قابو کر لیا سیر نوں سوا سیر۔ ایس ویلے قینچی وجی آ، سوا لویٹیا ہویا جیویں نیانا مونڈھی والا پریتھا لویٹدا۔ اج ایہہ ببر شیرا ایس ویلے پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ ہو گیا ایس ویلے جاپھی دا۔ کوئی کہندا پیڑ لک دی، کوئی کہندا چک، اسیں گل محمد بخشا اندر گئی مک۔ زندہ باد بھائی، آہ کبڈی گجراں دے پت دی، آہ چھوٹے بھائیے نال آ، آہ چھوٹے بھائیے نال پر کم وڈے کردا اے۔ آہ منڈا چھوٹے بھائیے نال آ۔ چل وی دوستو سنا رہے ہو، تہاڈے پنڈ دی عزت دا سوال بن گیا۔ میں ایس ویلے حملہ کرنا، میں جیہڑا پنڈ دی عزت چکوں گا، میں پنڈ دی پگ اچی کراں گا۔ اگوں سسرال جے سوال، سوال تے تاڑی مار دیو، او تاڑی مار دیو یار جاپھی واسطے۔ زندہ باد بھائی۔ ایہہ پیسے تھلے نہ سٹیا کرو، پاکستانی پیراں نوں الفی لا کوئی نامی آندی۔ آ زندہ باد بھائی، آ منڈا چٹے رنگ والا بھائی۔ ظفر دی کبڈی پے چکی اے، چار جاپھی اے۔ اوہ کنی والے ببر شیر نال ٹکر ہوئی اے، سو پوائنٹ کیہدا ہوندا ساڈے فری صاحبان دسن گے۔ سید ودک صاحب دی سوہنی جیہی اجمنٹ اے۔ سو رات دے پل اے، واٹر بریک آ یا رزلٹ دس دیو اس میچ دا کی بن گیا۔ زندہ باد چوہدری خالد صاحب دبئی والے، ویلکم، ست بسم اللہ۔ اور نال ساڈے پھلاں شخصیت، ساڈے پیارے دوست ساڈے اس دھرتی دا نام بنان واسطے ایس ویلے وڈے دل والا، وڈے جگرے والا رانا صغیر گڈو صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار ایم این اے، نڈر بے باک لیڈر بھائی ساڈے سٹیج دی عزت بنے آ۔ اسیں ویلکم آکھدے آں، شکریہ ادا کردے آں۔ اوہ نال ایس ویلے رانا فخر سلام صاحب، لکھوٹیہ یار بھائی سٹیج دی عزت بنے آ۔ 216 دی دھرتی اچی ہو گئی ساڈے بھائیاں کر کے۔ اور نال ایس ویلے چوہدری افتخار اورائیں صاحب کپڑے والے ساڈے واسطے 1000 دے نال حوصلہ افزائی، بھائیاں دا شکریہ ادا کردے آں۔ زندہ باد جی۔ لو آرام دے بعد دوبارہ کبڈی شروع ہو گئی، کبڈی پے گئی منڈے دی۔ کہندا کوئی چھال لا کے بانہہ کھڑی کردا، کوئی ٹچ مار کے بال دے وچ کھڑدا، کوئی ککڑ کہاوندا اے، کوئی شوکدا جاندا اے۔ میں کہ جاندیاں میدان دے وچ کھیڈ مترو، ایہہ تاں ہوندے نیں کبڈی دے کنگ مترو، کبڈی دا کنگ آ۔ رانا صغیر گڈو صاحب جوڑ چیک کرنا جناب۔ ایس ویلے لائیو چانس لے رہے ساڈے مکھ مہمان۔ آ دیکھدے کیہڑا پوائنٹ ہوندا، پوائنٹ آ 216 دا۔ آ چھانی ببر شیر دا۔ آ جی آ چھانی باس ببر شیر دا۔ چوہدری پرویز دا لاڈلا ببر شیر دا۔ پوائنٹ ہو گیا چھانی باس دا۔ آ جی او باس ببر شیر دا۔ سوال آ گیا 216 دے میلے دا۔ ایہنوں میلہ کہندے آ بھائی، ایہنوں خرچے کہندے آ جیہڑے 216 نے کیتے آ۔ ایہہ سارے خرچے ایہہ ساڈے رانا صغیر گڈو ورگے یاراں کر کے ہوندے آ، ایہہ رانا فخر سلام ببر شیر کر کے ہوندے آ۔ ایہناں دے سر تے بھائی ایڈے تگڑے میلے کرائے جاندے آ۔ آ ساڈے بھرا جیہڑے سٹیج تے بیٹھے آ، 216 دی دھرتی ویسے اچی ہو گئی آ۔ زندہ باد آکھدے ساڈے پروہنے دا، اسیں ویلکم آکھدے جی، زندہ باد۔ زندہ باد بھائی، میں پہلاں ای دسیا سی بھئی 216 دی دھرتی تے وکھرے رزلٹ ہوندے آ۔ نو پوائنٹ جیہڑے آ، اوہ 216 دے آ۔ 10 پوائنٹ بھائی لجپال کبڈی کلب دے، دوہاں ٹیماں واسطے جیہڑا تاڑی مار دیو جی۔ ساڈے مکھ مہمان ایہناں پلیئراں نال یار کی ملاقاتاں کرنے واسطے، ہینڈ شیک کرنے واسطے، ایہناں پلیئراں دے حوصلے بلند کرنے واسطے رانا صغیر گڈو صاحب، صبح نوں چلدی ٹھنڈی ہوا ورگے، پنڈ نوں جاندی سوہنی راہ ورگے، اسیں بھلیے تے کنج بھلیے، ساڈی آؤندی جاندی ساہ ورگے، ساڈے مکھ مہمان رانا صغیر گڈو صاحب، انشاءاللہ، انشاءاللہ امیدوار ایم این اے، اوہ نال ایس ویلے اوہناں دا یار، لکھوٹیہ ببر شیر، رانا فخر سلام صاحب، انشاءاللہ، انشاءاللہ امیدوار ایم پی اے، اوہ نال ایس ویلے چوہدری ظفر گورایا صاحب، اس پنڈ دا موہری پتر، اس پنڈ دی پگ بھائی، ایہناں دوواں نال یاری گلاں باتاں کر۔ اوہ نال چوہدری خالد رائی صاحب، ایہناں پلیئراں دے حوصلے بلند کرنے واسطے جیہڑا ایس ویلے گراؤنڈ دے وچ پہنچ گیا بابا نواز جٹ، بوڑا خوش ہو رہیا بھائی، ڈھول دی تھاپ تے بوڑا ایس ویلے نچن ڈیا ای۔ زندہ باد بھائی، گجر کبڈی کلب۔ 17 جگ بھائی، ایس ویلے 10 پوائنٹ، 9 پوائنٹ 216 دے۔ سو بھائی، دل دیاں دھڑکناں ودھیاں ہوئیاں، بھاویں میچ بھائی گھٹ ہوئی جاندا اے، پر سواد آ رہیا، سنگ پھسے ہوئے آ۔ ہالے تائیں کجھ نہیں کہیا جا سکدا وی کیہڑی ٹیم نے میچ ون کرنا اے۔ 216 دی دھرتی تے تگڑا میچ چلدا ہویا۔ ساڈے مکھ مہمان بھائی، ایس ویلے گراؤنڈ دا لاڑا بنایا ہویا 216 والیاں نے، رانا صغیر گڈو صاحب۔ انشاءاللہ، انشاءاللہ، امیدوار MNA، اوہ نال ایس ویلے رانا فخر سلام صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار MPA۔ ایہہ اپنے نال فوٹو سیشن کردے ہوئے وچ گراؤنڈ دے، اسیں اپنے کولوں ویلکم وی آکھدے آں، شکریہ وی ادا کردے آں۔ تسیں آ کے 216 دی دھرتی اچی کرتی آ، ساڈا مان ودھا تا وا، ساڈے حوصلے بلند کیتے آ جی۔ زندہ باد جی۔ ایس ویلے لائیو فوٹو سیشن چلدا ہویا ساڈے مکھ مہمان دا، رانا صغیر گڈو صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار MNA۔ کہندا سانجھیاں ساڈیاں خوشیاں نیں، سانجھے ساڈے چاء، اسیں لیندے تہاڈے سامنے ساہ۔ رانا صغیر گڈو صاحب، اوہ نال ایس ویلے زندہ باد، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار MPA Rana فخر سلام صاحب، اوہ نال چوہدری ظفر گرویا صاحب ایس ویلے وچ گراؤنڈ دے آ۔ اسیں اپنے پروہنے دا شکریہ ادا کردے آں، زندہ باد آکھدے آں جی۔ اسیں اپنے مکھ مہماناں دا جنا وی شکریہ ادا کریے، ایہناں آ کے اس دھرتی نوں اچا کرتا وا۔ چوہدری فیصل بتلا صاحب، چوہدری ظفر گرویا صاحب، چوہدری عدنان صاحب، ملک عمران صاحب دا بھائی دل خوش ہویا وا کہ ساڈے مکھ مہمان ٹائم کڈھ کے ساڈے وچ پجے آ، 216 دی دھرتی اچی کیتی آ۔ ایس ویلے رانا صغیر گڈو صاحب، ایس ویلے مہان سیاستدان آ، اس علاقے دی وڈی شخصیت آ، اس شیر دی ہک والے، اچی پگ والے ایس ویلے رانا صغیر گڈو صاحب، تہاڈا ویلکم آکھدے آں، شکریہ ادا کردے آں۔ اور نال ایس ویلے رانا فخر سلام صاحب، انشاءاللہ، انشاءاللہ، امیدوار MPA، پروہنے دا ویلکم، ست بسم اللہ جی۔ بابا نواز جٹ بھائی، ایس ویلے پوریاں محبتاں شیئر کردا ہویا، پریتاں سانجھیاں کردا ہویا جی۔ بابے نواز جٹ دا ایس ویلے مان سمان ہو رہیا جی، فل پروٹوکول، پھلاں دے نال ڈھول وجدے، بابا نواز جٹ پورا خوش ہے۔ بابا نواز جٹ، چوہدری ظفر، بابا نواز جٹ رئیس، چوہدری ظفر جٹ گرویا، چوہدری بھولا جٹ تتلا، ایہہ اعلان کر رہے نیں، توں ساڈا آ کے مان ودھایا۔ اساں تیرے ہو کے تینوں ووٹ دیاں گے جو ساڈے زندہ باد جی۔ ایہہ بڑی مان دی گل ہے کہ ایس ویلے اس علاقے دی وڈی شخصیت، اس علاقے دی پگ، اس علاقے دا موہری، اس علاقے نوں ایس ویلے لیڈ کرنے واسطے ساڈے مہان سیاستدان، اس شیر دی ہک والے نڈر بے باک لیڈر رانا صغیر گڈو صاحب، اوہ نال ایس ویلے رانا فخر سلام صاحب، بابا نواز جٹ، چوہدری ظفر گرویا صاحب، ایہناں بھائی فل سپورٹ دا اعلان کیتا وا۔ بھولا مالی صاحب، اوہناں کہیا بھائی جند جان تہاڈے نال ہے۔ ایس ویلے پورے جگرے نال تہاڈے نال کھلوتے آں۔ جدوں الیکشن ہوئے گا، ووٹ تینوں۔ ہاں، زندہ باد بھائی، بابے نواز جٹ دی وکھری خوراک ہے۔ بابا جی، بہت شکریہ تہاڈی محبت دا۔ ایہہ ساڈے تے قرض رہے گا دوناں بھراواں تے، گڈو تے تے رانے فخر تے، انشاءاللہ جی۔ تیرا احسان ہے تے مینوں غریب نوں گل کہہ رہیا۔ میں عہد کیتا، میں اینے ووٹ داں گا، اینے ووٹ داں گا، توں کہہ کی رہیا؟ تہاڈے سارے ووٹ سانوں آوے، تہاڈا کہنا ہی کافی ہے ساڈے واسطے۔ انشاءاللہ۔ دل دے وچ وسدے ہو، دل دے، رانے طاری دے وی تے رانے گڈو، رانے فخر دے وی۔ رانا طاری وی کدی نہیں پچھے ہٹیا سی تے اوہدے بھرا وی کدی پچھے نہیں ہٹن گے۔ میں آکھیا سیگا، میں مینوں ملا دے، میرا دل۔ او بھائی ظفر بیٹھا، کل میرے کول سپیشل آئے نیں، میں وعدہ کیتا جی جانے دا۔ ایہنوں پچھ، میں آکھیا نہیں، مینوں ملا رانیاں نوں۔ انشاءاللہ جی۔ پچھ لو۔ تے تہاڈی محبت ساڈے تے قرض رہے گی انشاءاللہ جی۔ ڈن ہو گیا۔ بہت شکریہ جی ساڈے مکھ مہماناں دا۔ امن جٹ مورے تے مورے نے اعلان کر دتا، بابا نواز۔ زندہ باد بھائی، بابا نواز جٹ کہندا، ابے جٹ وی اعلان کر دے، میں تیرے نال ہاں۔ زندہ باد، بابا نواز جٹ نوں دعوت۔ پانی پلاؤ جی، زندہ باد۔ ٹھیک اے۔ باہر ہو جاؤ یار۔ فیصل۔ بھائی جٹ کبڈی گھٹ کر دیو ذرا۔ ملک عمران صاحب ایس ویلے صدر ایس ٹورنامنٹ دے فل ایکٹو گراؤنڈ دے وچ نظر آ رہے آ۔ چودھری فیصل بدلا صاحب، تہاڈی تاں کیا ہی بات اے، تہاڈا پیار، تہاڈا ٹائم بھائی، میں ویکھ رہیا بھائی 4 وجے دا میں آیا، کوئی 2 وجے دے ایہہ وی گراؤنڈ دے وچ سیگے۔ پورا ایس ویلے بھائی دی محنت اے بھائی، ایہہ کبڈی نال پیار اے، کلا کبڈی نہیں، پوری عوام نال پیار اے بھائی۔ ایہہ عوام کر کے میچ کرایا 216 والیاں نے، وی عوام خوش ہو جاوے، ایہناں پلیئر دے حوصلے بلند ہو جاوے۔ 216 والے، تہاڈا سلام آ، تسیں ہر سال اینا تگڑا ٹورنامنٹ کراؤندے آ۔ پورے سال گلاں ہوندیاں بھائی، عید جنا چاء ہوندا، ویاہ جنا چاء ہوندا ایس میلے دا عوام نوں۔ اوہدے ویکھ منڈے نے ایس ویلے قابو کیتا ہویا، اکٹھا کیتا ہویا، پوائنٹ ہو گیا ایس ویلے ستارہ چک دے ببر شیر دا، پوائنٹ ہو گیا ایس ویلے جاپھی دا زندہ باد۔ چل وی سوہنیا، آہ کبڈی بھائی آصف ببر شیر دی پے چکی اے۔ منڈا آصف کبڈی پاؤندا ہویا۔ ایس ویلے رانا سکیر گڈو صاحب کبڈی تے غور کرنی اے۔ کبڈی تگڑی پے چکی اے۔ بلے بلے دی کبڈی اے۔ ہاں ویکھ ذرا، ایس ویلے قابو کیتا ہویا، بالکل لائن تے ڈھان والی گل کردا ہویا۔ ایس ویلے حمزہ ببر شیر، حمزہ نے وکھرے کھڑاک بھائی وچ گراؤنڈ دے، کہندا گٹ پھڑ کے لڑ نہیں جاندا، توڑ مار کے پنڈ وچ سٹ لیندا ای بندہ، جیہڑے موہرے کھڑ دے ڈک نہیں راہواں، توڑ پوڑ دے ہو کے سہی لک لک رب دے راہواں۔ جی حمزہ تیرے کھڑاک، آ جی اعظم باجیا، آ جی ببر شیر، ایس ویلے پورے ناماں دی بارش کر رہیا ساڈا بھائی۔ چل وی سوہنیا، آ 216 نے محنت دے منڈے نے کر لیا قابو۔ آ گجراں دا پت پٹ پھڑا پھڑ کے منڈا لما پے گیا ای۔ آ جی او گجرا، چنّاں دا چن تما گجری دا چن۔ آ زندہ باد بھائی۔ ایہہ گجر اوہ قوم آ جتھوں ڈردے نرگس نے حج کیتا۔ آ جی او گجرا، ایس ویلے پوائنٹ ہو گیا گجر دا، پوائنٹ ہو گیا بھائی ایس ویلے گجر دا۔ چل وی سوہنیا، آ مٹھی پر بھائیاں دا منڈا ہلکا ہو چکیا ہویا، کبڈی دا کلہری مور بنیا ہویا، کبڈی دا کلہری مور بنیا ہویا۔ ایہہ بھائی دل کھڑ کے بھائی، اتوں 85 کلو دا میچ ہونے آ۔ ایہہ پنجاب دا اکٹھ ہویا 216 دی دھرتی تے۔ ایہہ بھائی اکٹھ ایویں نہیں کیتا، خرچے کیتے آ۔ ایہہ ساریاں برادریاں اپنا پلہ خرچیا۔ ایہہ پیسہ خرچ ہویا بھائی، فیر جا کے بلے بلے ہوندی آ۔ آ سواد آ گیا جیہڑا، ایہہ وڈے یار 216 دی دھرتی تے کھیڈ وا کبڈی دا سر اچا ہو گیا وا، کبڈی پروموٹ ہو گئی آ۔ چودھری عدنان صاحب تہاڈا پیار آ، ملک عمران صاحب، چودھری ایس ویلے فیصل تتلا صاحب، چودھری بشیر وڑائچ، چودھری ظفر گورایا، چودھری احمد جٹ۔ اوہناں نال ایس ویلے شبیر وڑائچ ببر شیر۔ زندہ باد پرائم برکس کمپنی۔ بھائی ایس ٹورنامنٹ دے وچ سب توں وڈا دامن ایہناں ببر شیراں دا آیا وا۔ چودھری عاقل صاحب آپ ایس ویلے جرمنی، اوہناں نال ایس ویلے چودھری انور صاحب زندہ باد۔ ایہناں بھراواں نے بھائی 1 لکھ دے نال تعاون کیتا وا۔ آ زندہ باد بھائی، ایہہ لکھاں دے اعلان بھائی 216 دی دھرتی تے ہی ہو سکدے آ۔ اوہدے ویکھ منڈا لگا ہویا ساول ببر شیر، آ ساول لگا ہویا، قابو کیتا ہویا، زندہ باد۔ پوائنٹ ہو گیا ایس ویلے جاپھی دا، پوائنٹ ہو گیا ساول ببر شیر دا۔ چل وی سوہنیا، کبڈی میرے پنجابی پے چکی اے۔ ایس ویلے ویکھ منڈے نے گٹ پھڑیا، ایہہ تاں انج دا چیڑا لگا، او جیویں دند نوں کیڑا لگا۔ جیو ببر شیرا، دوویں جوڑے قابو کیتے آ۔ کڑے کردی ٹک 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 لگدا زور، پٹھا ٹانگا جڑیا ہویا۔ ایس ویلے ویکھدے آں لگدے آ زور، دیکھدے آں کیہڑا پوائنٹ ہوندا، جیہنوں سوہنا رب دیوے، جیہنوں سوہنا رب دیوے۔ تیاں سالاں ساواں، تیاں سالاں دی گل تے پوائنٹ ہو گیا جاپھی دا۔ آ ایمان والے میسج تھوڑے کریا کرو۔ زندہ باد، پوائنٹ ہو گیا ایس ویلے جاپھی دا، پوائنٹ ہو گیا ایس ویلے جاپھی دا، زندہ باد۔ چل وی سوہنیا، آ چل وی بگے ببر شیرا، ایہہ پنڈ والے نظراں تے ٹٹ گیا ہویا۔ آ چل وی حمزہ ببر شیر، حمزہ تے پوائنٹ ہو گیا گجر دا۔ آ پوائنٹ ہو گیا ایس ویلے گجر دا، پوائنٹ ہو گیا ایس ویلے ستارہ چک دی ٹیم دے کھاتے۔ اتلیاں ٹیماں بھائی برائے مہربانی وچ میدانے آ جاؤ جی۔ اتلیاں ٹیماں بھائی جی، برائے مہربانی جے تاں وچ میدانے آ جاؤ۔ انشاءاللہ بھائی، اج جنے ساڈے درشک ویرے پجے آ نا، ایہہ بات دا اکٹھ دسدا کہ 216 والا میلہ کامیاب ہو گیا بھائی۔ ایہہ تہاڈا بھرا دسدا 216 والیاں نال کہ کبڈی نال تسیں لو کردے آ، کبڈی نال تہانوں پیار اے اس علاقے نوں۔ اج پورا اکٹھ بجھیا ہویا۔ اج ایس ویلے وقاص مغل وی لہندے چڑھدے پنجاب دے وچ دسو گا، کبڈی چار پنجابیاں دا ببر شیر اس کبڈی نوں پروموٹ کرنے واسطے آیا ہویا۔ کہندا جے پتا لگنا چاہیدا بھئی 216 دا میلہ انج ہوندا وا، ایویں نہیں پورے سال گلاں ہوندیاں، ایویں نہیں عوام گلاں کردی اے۔ زندہ باد بھائی، میں پہلاں دسیا سی بھئی رانا شکیل گڈو دا وکھرا ہی اعلان ہوندا وا۔ اوہناں اعلان کیتا بھئی پہلا انعام رانے شکیل گڈو ولوں دتا جائے گا۔ زندہ باد۔ ایس ویلے انشاءاللہ، انشاءاللہ امیدوار MNA Rana شکیل گڈو صاحب، اوہناں نال ایس ویلے رانا فخر اسلام صاحب، اسیں ایہناں دی محبتاں دا، ایہناں دے ٹائم the شکریہ ادا کردے آں، جو ٹائم کڈھ کے ساڈے وچ پجے، ساڈا مان ودھایا جی۔ پتا نہیں تسیں کنا لینا۔ چل وی سوہنیا، آہ کبڈی پئی ہوئی اے، منڈا ستارہ چک والا کبڈی پاؤندا ہویا۔ زندہ باد جی، گلریز بھائی ساڈے واسطے انعام بھیجیا، پہلاں محبتاں شیئر کیتیاں وا، فیر ساڈے واسطے انعام بھیجیا جی، بہت شکریہ جی، زندہ باد۔ زندہ باد۔ ایس ویلے پوائنٹ ساڈے آفیشل سبحان حسن کی اس ٹیم دے کھاتے وچ جڑدا اے۔ بلے بلے دی کبڈی اے۔ چل وی سوہنیا، کیہڑا منڈا کبڈی پاوے گا وچ میدان دے؟ مظفر ببر شیر بھائی، چٹے کچھے والا، چٹے رنگ والا منڈا کبڈیاں پاؤندا اے۔ سوہنی کٹنگ کرائی اے، گراؤنڈ وچ سوہنا لگدا کبڈیاں پاؤندا ہویا۔ چار جاپھی کبڈی دے، اک توں اک ہے بدلیلا، کوئی منڈا اگے ول ودھے گا، کیہڑا منڈا ڈک پاؤ گا؟ بھرا دی بھاجی چیک کر لے۔ ایہہ منڈا 216، اوئے ہوئے ہوئے، آہ تاں وکھرا ہی کم کرتا۔ کہندا کالی تتلی کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ ہاں جی، ایہہ ببر شیرا قابو کر لیا، کٹھا کردا لپیٹدا منڈے۔ ہسے نا کٹھا کردا جیویں خسرا دے سامنے لپیٹدا ای۔ ہاں جی، ایہہ ببر شیرا پوائنٹ ہو گیا ایس ویلے جاپھی دا، پوائنٹ ہو گیا ستارہ چک والے ببر شیر دا۔ آہ کبڈی میرے پنجابیو، آہ وکھرے انداز نال کبڈی پاؤندا ہویا، آہ وکھرے انداز نال کبڈی پاؤندا ہویا۔ آہ منڈا ایس ویلے ستارہ چک والا ہلکا جیہا جھکیا ہویا چوہاں جاپھیاں وچوں۔ اے افضل ماہی، تیرا موٹر سائیکل ہیگا، پریشان نہ ہوئیں، موٹر سائیکل ہیگا تیرا۔ زندہ باد جی۔ توں اپنے اعلان کر دے۔ چل وی سوہنیا، اوہ کبڈی ایدھر وچ میدان دے پے چکی اے، منڈا 216 والا، پر ستارہ چک والا ویکھ پوری تیاری دے وچ اے، قابو کر کے منڈے نے قینچی لائی ہوئی اے۔ آہ چکے عام کردا ہویا وچ میدان دے، آہ چکے عام کردا ہویا، پورا قابو کیتا اے۔ کی بندا اے؟ ایہہ ساڈا سماں دسے گا، ایہہ ساڈا سماں دسے گا۔ کلے کلے بندے نوں زور لگدا ہویا اس میچ دے وچ، جیویں کہندے 55 کلو دا میچ سیگا، پر سواد وڈے میچ والا آیا وا، وڈے میچ والا سواد میرے پنجابی ویرو۔ چل وی سوہنیا، ایدھر ویکھدے آں، وزن منڈے دا بہت گھٹ اے، پر کبڈیاں شروع توں تگڑیاں پا رہیا اے۔ اودھر وی حمزہ ببر شیر لگ گیا۔ حمزہ کہندا میں قابو کراں گا۔ آہ منڈا حمزہ ببر شیر، آہ 216 والا، چودھری عدنان دا ببر شیر، ملک عمران دا ببر شیر، چودھری فرانسس تتلے دا ببر شیر، چودھری بشیر وڑائچ دا ببر شیر۔ بلے، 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 بلے۔ آہ تاڑی مار دے منڈے واسطے۔ کہندے ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا، اوئے ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا۔ او ماردے آ جپھے وی باہ، او تاں بولدا۔ اج اوئے ایس ویلے احمد جٹ وی خوش ہو گیا وا۔ چودھری اعظم باجوہ ایس ویلے روح راضی ہو گئی ساڈے بھائی دی۔ انعاماں دی بارش کیتی جا رہی اے بھائی۔ وکھرے وکھرا سواد بن گیا کبڈی دا، وکھرا سواد بن گیا میرے پنجابی ویرو۔ زندہ باد چودھری افضل مالی صاحب، ویلکم۔ ست بسم اللہ جی، حمزہ ببر شیر۔ گجر کبڈی 17 چک والے میچ ون کر کے مبارکباد پیش کردے آں یاسر بھائی، تگڑا کھیڈو۔